راؤ صاحب میں جو غلط ہاں تواڈیاں نظراں وچ مینوں غلط بنا کے دسو کہ میرے وعدے مینوں میرے منہ تے میرا چند سمجھا کے دسو تے گلاں کنڈ پیچھے ہر کوئی کر لیندا ہے سچ کول بہا کے دسو او میں بھی درد قرآن تے ہاتھ رکھدا سو تسی وی چاہ کے دسو میاں صاحب مینوں خادم سمجھ کے لئی وتیا او مالک نیک ستاریاں دا تے لجپال دا رحم دے عادی ہوندے نپی وتیا حق ناکاریاں دا کہ میں فخر دے نال غلام صدائیاں تسا نکیاں بڑیاں ساریاں دا او تینو غیر دے سنگ وچ رنگ لگ گئے کہ بنسی قسمت ماریاں دا جی مانو پٹھانا بانواں موڑ مانو پٹھان صاحب بیٹھے تو نکھڑ کے بھی ڈنگ نب نہیں گئے کیڑی آ گئی ہے یار قیامت او ایسا رج لیا ہے جڑا رجنا آسی ہون کہیں ہور دی شامت پٹھان صاحب شروع لاتا فو بربادیاں دی اسا لئی ہائی ویک علامت او تیرے جے ٹھک باس امراض ہووین کدے راندن تخت سلامت راجہ صاحب میری نال شریکاں شرط ہنے نبے ویلے دی لج رکھیا ہے چا تے جیڑا جیڑے سہی پر چڑھتا چٹ ہتھا جڑیاں وال وکھیا ہے چا تے میرا قاصد لے پیغام آسی انہوں جی آیا آکھیا ہے چا اوہ آج خط یاسین دا لے لویا ہے اگا نہ پڑھیا ہے سٹیا ہے چا مرزا جنید صاحب بھائی رب زامن دے کے مکر گیا ہے میرا یار وپار دا کوڑا ہے تے گلہ نہ کر کوڑا ہو ویسے ہر عہد وقار دا کوڑا ہے تے سارا ملک خدا دا آتا ہے بیلی تو ابرار دا کوڑا ہے او ایڈا تو گامن سچیار نہ بن تو تا سارے شار دا کوڑا ہے آجی صاحب شالا اگلے سجن ناراض نہ ہونی مینوں بے شک سجن بنا نہیں تے جویں لگ دے آکھنی منیاں کار اعتراض کسے دے چاہ نہیں تے میرے واسے چ نہیں میں بہو مجبوراں مینوں نیتے لفظ چھڑا نہیں او بے قیمتی درد نو میں نے اکارو قیمتی سجن کھڑا نہیں میاں صاحب تو جو کول بھی ہیں تے مل نہ سکدا اکا انجنا ریت بلائی کر سردار غریب رعایا دا کچھ ویک کے ملک تے شائی کر تے قربان جناب دے روچے تو نیری کیتی نہ دل آئی کر او ایڈے ہجر دے بھار ابرار چوا نہیں بھیڑا کدی کدی شکل وکھائی کر میرا چھوڑ ونجوڑ گل بھیڑیے کر پیار میرے تے شک نہیں تے میرا بالکل کوئی نہیں دنیا تے ایڈا چاپی مار تو حق نہیں تے تیرے شار دی بدل فضا گئی ہے انجے کوڑیاں قسمہ پھک نہیں او سارا جگ یاسین دی عزت کریندا ہے تو سجن دی پوندی تک نہیں